نمبر تذکرۃ الاولیاء شیخ اتار رحمت اللہ تعالی علیہ دی اٹھاؤ حوالے دا ذمہ دار میں محمد علی ترمذی ایک بزرگ اللہ اکبر اما کنے گن توجہ بھائی توجہ ماں کنے گن ون کیا کنے اما چھوٹیاں کتاباں دے مدرسے ایتھیاں میں علم پڑھدا رہ گیا ہن آگن وڈیاں کتاباں واسطے وڈے مدرسے دی لوڑ ہے تے وڈے مدرسے اما جی بغداد وچ میرے دوست میرے کلاس فیلو میرے کلاسی قافلہ بنا کے بغداد ویندے پن جے کر تواڈی اجازت ہوے میں بھی بنجا علم دین پڑھاواں ماں کہ میرا بچہ میری طبیعت ڈاڈی خراب ہے زندگی موت دا پتہ نہیں اگر میں مر ونجا تو نہ ہوے میرا کون ہے چلو میں مر ونجا جنازہ پڑھا کے دفن تک کرنے والا کوئی ہوے ہاں میں وعدہ کرنی اگر اللہ نے صحت دے دی پچھو تے کو بھیجے سمجھے علم دین پڑھاویں خدا دی قدرت ساتھی قافلہ بنا کے چلے گئے کچھ دن بعد اما جی دا وصال تھی گیا جڑے ویلے ماں جی دا وصال تھیا محمد علی ترمذی اما دا جنازہ پڑھا کے ماں کو قبر دے اندر دفن کر کے اما دی قبر تے بیٹھ کے روندے بیٹھن تے رو کے آدے بیٹھن اما تواڈی خدمت کنے بھی چوک گیا علم دین پڑھن کنے بھی چوک گیا اے نیکی بھی چکا کھڑا او نیکی بھی چکا کھڑا بس رو کے اما نال حال بیٹھے بنے دی ہن ایک نورانی چہرے والا بندہ آئے محمد علی ترمذی دے موڑے دے ہاتھ رکھ کے آدے محمد علی اٹھی گھروں کتاباں جاوا ماں دی قبر تے بہتے کو علم دین پڑھاواں آدر میں کو شوق ہے میں نہیں پوچھا تو کون ہے میں گیا کتاباں چاہیا ماں دی قبر تے بیٹھا استاد دے پڑھاون دا انداز ایسا جو روزانہ ایک کتاب زبانی میں کو یاد کروا دے وے میں آکھا جروے لے استادا کو جدی ہم میں کو عالم بنایا انہاں کہ اچھا محمد علی جیڑا علم تیرے دوستاں کئی سال وچ پڑھنا ہے میں تے کو چاہ دی ہے پڑھا دیتے ہن اجازت میں پیر پکڑن میں کہ سونا نہ تے صحیح ونجو دنیا جو پوچھے استاد دا نام میں چاکسا انہاں کے جے کر نہ پوچھ دے والا تو بعد زیارتاں کہنا تھیسن میں کہ سونا مہربانی کرو نہ ضرور دساؤ انہاں کے تو ماں دی قبر تے بیٹھ کے روندا بٹھاویں تیری ماں قبر دے وچ بیٹھ کے رب کنے دعا منگدی بیٹھی آئی مولا ساری زندگی میری خدمت کرے ول بھی کلا بیٹھ کے رووے تیری رحمت اج کم نہ سی تے کدا کم آسی بس میدانہ حضرت خضر علیہ السلام ہے اللہ دے حکم نال آیا تیری ماں دی دعا دا مستاق بن کے تیرے کو ماں دی قبر تے بیٹھ کے علم دین پڑھا گیا مسند احمد بن حنبل دی حدیث ہے کوئی بندہ یہ نہ کہ بھئی جھوٹا واقعہ اس دے اوتے کوئی حدیث یا کوئی قرآن دی دلیل تاکہ حدیث پڑھی جلنا مسند امام احمد بن حنبل دی حدیث ہے جر ویلے اما بابا فوت تھی ونجن نبی سے فرمایا ہر سوموار یا ہر جمعرات اولاد دیاں پوتر جتنے بھی ہومن جر ویلے اما بابا فوت تھی ونجن اولاد دے کرتوت جڑے پورے ہفتے دے کارنامے ہوندن اے لکھی دے راندن کرامن کاتبین لکھ دن ہر سوموار تے ہر جمعرات کو جبریل آدے انہاں کنے پرچے گندے وان کے پیو ماں دے قبر تے دے آدے تے وان کے آدے اے بزرگو قبر دے وچ سمن والے جنہیں کو نازا ناز جمائے وے پالے وے تے کھوائے وے انہاں دے کرتوت دیکھو حدیث شریف دے الفاظ ہیں اگر اولاد دے کم چنگے ہوئے نا پیو ماں قبر دے وچ خوش تھی دے تے اولاد اگر گندے تے برے کمے پھس ونجے ول پیو ماں قبر دے وچ پہ کے رو کے دعا منگ دے اللہ اس وقت تک سارے والے کو موت نہ دے میں جب تک توبہ دی توفیق نہ دے میں جڑے ہزار من مٹی دے تلے بہ کے تیرے واسطے دعا منگدے بیٹھن اے دسائی تو وڈے خیر خواہ کے رو بولے سے